much. I love you. کھل کے کلیپ کریں ذرا۔ Thank you. ایک کلیپ قسمت بیگ کے نام کی ہو جائے۔ Thank you جان جی۔ جان، my sweet baby, my cute baby. جان۔ ہاں جی۔ میں تہاڈے نال ویاہ تے کر لیا۔ ہاں۔ ہن میری جاب دا کی بنے گا؟ جاب؟ جی جان۔ ایہہ ہتھ جی جان۔ جاب کرن والے نہیں۔ سچی؟ ایہہ میرے لئی دروازہ کھولن والے نیں۔ ایہہ ہتھ جی جان۔ جاب کرن والے نہیں، ہاں۔ میرے والاں چ انگلیاں پھیرن واسطے نیں۔ سوہنیے، ہن توں کوئی کم نہیں کرنا، کوئی جاب نہیں کرنی۔ سچی؟ تیرے خاوند کول اینا پیسہ ہے۔ جان۔ بس۔ ہاں جی۔ تہانوں پتہ ہی نہیں ہے کہ تہاڈی بیوی کنی نیک تے کنی شریف ہے۔ ٹھیک ہے۔ جی جان۔ جان۔ جی جان۔ ہن اسی ویاہ کر لیا۔ جی۔ اسی زندگی نوں انجوائے کرنا ہے۔ اچھا۔ ہاں جی، مزے لینے نیں زندگی دے۔ جی۔ ایہہ دسو کہ اسی ہنی مون کتھے منان جانا؟ جتھے تسی حکم کرو گے نا، اوتھے جاواں گے۔ اسی سوئٹزرلینڈ جاواں گے۔ سوئٹزرلینڈ؟ ہاں، سوئٹزرلینڈ، اوتھے برف بہت پیندی ہے نا۔ اچھا جی۔ ایدھر وی برف تے ایدھر وی برف، سینٹر چ ہنی مون۔ آئے ہائے ہائے، کی مزہ آئے گا کہ جدوں برفاں دے وچ ہنی مون منایا جائے گا۔ ہائے ہائے۔ ٹھیک۔ میں کہنا مزے ہی بہت آندے نیں۔ جان۔ ہاں۔ تہانوں کی ضرورت ہے اینی دور جان دی؟ ہاں۔ ساڈا پاکستان اینا سوہنا ہے، ایتھے اینیاں اینیاں سوہنیاں جگہ ہے، اسی ایتھے ہنی مون مناواں گے۔ ہائے، ایہنوں کہندے نیں اچھی اور نیک شریف بیوی۔ جی۔ جیہڑی خاوند دے پیسے وی بچاوے تے خرچہ فضول نہ کرواوے۔ بالکل۔ کیونکہ ساڈے پاکستان دے وچ اللہ دی رحمت نال ایڈی ایڈی سوہنی لوکیشن ہے، ایڈی ایڈی پیاری لوکیشن ہے۔ دنیا باہروں ساڈے ملک نوں ویکھن آندی ہے تے اسی ایتھوں اپنے ملک چوں باہر کدے نہیں جائیے؟ جی بالکل۔ ٹھیک ہے نا؟ جان، تہانوں پتہ نہیں کنے ادب تے احترام دے نال میں تہاڈے نال رہنا ہے، تہاڈا کوئی پیسہ نہیں خرچ کرانا۔ بس، مینوں لڑائی توں بڑی سخت نفرت ہے، مینوں شک توں بڑی، ہے نا؟ کدی اکھ چک کے نہیں ویکھاں گی۔ ہائے اوئے، میں مر جاواں۔ ہاں جی۔ اوئے مزے۔ جی جان۔ ہائے اوئے۔ اچھا جان، تسی شاپنگ کرنی ہے، اسی جا کے پیکجز مال توں۔ پیکجز مال تے شاپنگ؟ ہاں، ہاں۔ نہیں، نہیں جان۔ ہاں۔ اسی اینا پیسہ کیوں ضائع کرنا ہے؟ اچھا۔ اسی شاپنگ یتیم خانیوں کراں گے۔ ہاں جی جان۔ ایہنوں پتہ لگ گیا کہ میرا ابا مر گیا ہے۔ یتیم خانے؟ جی جان۔ چلو، کوئی ایسی گل نہیں، میں 25,000 دا سوٹ لے کے دینا سی، تسی آپ کہن ڈئے او 10-15,000 روپیہ، 10,000 والا لے لئیے۔ اچھا، اسی چلاں گے سوات ہنی مون منان واسطے۔ سوات؟ ہاں، ہاں۔ سوات کی کراں گے جا کے؟ ہنی مون منانا، ہور اوتھے پکوڑے تلن جانا سی؟ نہیں، نہیں، اوہ وی جگہ اچھی نہیں ہے۔ تے فیر سانگلے وڈی ماسی ول چلے چلیے؟ جان، جو تسی کہو گے، ٹھیک۔ ہائے، بچے کنے ہونے چاہیدے نیں؟ بچے؟ ہاں۔ تسی حکم کرنا تے میں بسم اللہ کری جانی ہے۔ تینوں کاہدی شوق چڑھے؟ ویاہ میرا ہویا، چیڑکاں تیرے پھٹن ڈئیاں۔ جی جان۔ بس جان۔ جی۔ ایہہ گھر۔ اوئے ہوئے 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 ہوئے۔ او کتھوں لئی جاندے او؟ اوئے۔ ایہہ بڑا ہار پایا، سائیکل توں اترے؟ تیری مالکن اے۔ ساری؟ ساری میں کی ٹرالی لے آندی اے ایتھے؟ اوئے ہوئے ہوئے۔ ایدھر وی تسی ہو؟ آہو، میکڈونلڈ بگ ڈیل۔ جان۔ ایہہ تہانوں بہتی نہیں؟ جان۔ ہاں جی۔ ایہنوں وی دس دیو کہ میں بہت نیک تے بہت شریف ہاں۔ بہت نیک اور بہت شریف خاتون۔ اچھا جی۔ مینوں ایسی شریف۔ اوئے، گھٹیا انسان، کی گھٹیا حرکتاں کرن ڈیا میری بیوی دے اگے۔ اوہ شریف عورت ہے۔ ہاں جی۔ اوہدے اگے ایہو جیہی حرکت۔ آ دیکھو کڈا گھٹیا انسان ہے، کی حرکتاں کرن ڈیا۔ سڑ سڑو غریبو، تہاڈے کول ایہو جیہا مال جیہا نہیں ہوندا۔ میاں بیوی لگدے ہی نہیں، لگدا کتے چھڈن چلا ہے۔ آہو۔ اوہ ویکھو کڈی سوہنی، تے اپنے ول ویکھو، اوہ ہیرے دی اوہ مندری اے جیہڑی ہر بندے دی خواہش ہوندی اے کہ میں سجی انگل چ پا لاں۔ ایہہ بواسیر دا اوہ چھلا ہے جیہڑا چاندی دا وی نہیں لبھدا۔ اوہ ویکھو، ایہہ اوہ برفی اے جیہڑی منہ چ رکھو تے آپے ای کھڑ جاندی۔ ایہہ اوہ میسو اے جیہڑا ڈبے چ انج پیا رہندا۔ اوہ ویکھو، اوہ پراڈو اے جیہڑی موٹر وے تے پاؤ، شاں کر کے نکل جاندی۔ ایہہ ککڑیاں دی اوہ ٹرالی اے جیہنوں سارجنٹ وی کہندا، "اگے کر اوئے۔" جان۔ ایہہ اوہ پھل جھڑی اے جیہنوں چلاؤ تے ست رنگ نکلدے۔ ایہہ اوہ چچڑ اے۔ جیہنوں بچے وی کہندے نیں، "چل جا سالیا، چل جا۔" جان، کی کہہ رہیا اے؟ کوئی گل نئیں بیگم، خیر اے۔ جے ایہناں نے بچی دتی ہووے، ساڑ وی تے کڈھدے ہوندے آ نا۔ ایہہ اوہ لیگ پیس اے جیہڑا وڈے ہوٹل توں ملدا اے۔ پیسی جاؤ، انج کر کے لیگ پیس چکو، کیچپ لاؤ، انج کر کے کھاؤ۔ ایہہ دمچی دی اوہ بوٹی اے جیہنوں بھنن توں بعد وی وٹھ لگی ہوندی۔ اچھا، تسی کیسی گل اے، ایہہ وی تے ایہدا تجربہ ای ہونا نا، وٹھ لگی ہوندی اے۔ اور توں کہندا لیگ پیس وڈے ہوٹل چ ملدا، تہانوں پتہ نئیں ہر جگہ توں مل جاندا لیگ پیس؟ اک منٹ ٹھہر جا، تبلیغ نہ شروع کر دیا کر۔ ایہہ ویکھ، ایہہ اوہ اے سی اے جیہنوں انج کر کے لاؤ تے ٹھنڈیاں ہواواں، آہ، سکون دی نیندر سووو۔ ایہہ اوہ پکھا اے جیہنوں لاؤ تایا جاندا چاچے ول۔ ایہہ اوہ مورنی اے۔ کی اے؟ مورنی۔ مورنی۔ مورنی اے۔ ایہہ اوہ مورنی اے جیہڑی جنگلاں چ پہلا پاندی۔ آہا، آہا، آہا۔ ایہہ کھڑک والی اوہ کتی اے جیہدیاں لتاں توں ٹرالی لنگھ وی گئی اے تے فیر وی کرن ڈئی اے۔ جان، کی؟ ہور کڈھ لے جو بھڑاس کڈھنی، کڈھ لے۔ کیونکہ ساڑ تے تینوں پیا اے کہ وی کھلوتا اے۔ ایہہ ویاہواں شادیاں تے لان والا اوہ سپیکر اے جیہڑا سوہنے سوہنے گانے سناندا۔ ایہہ سائیکل تے لگا اوہ سپیکر اے جیہڑا ہر واری اکو ای آواز کڈھدا اے، "بھا جی پتیسا میرا بڑا مزیدار، بھا جی پتیسا۔" جان۔ اچھا، ایہہ اوہ گڈی اے جیہڑی شو کیس چ لگی ہووے تے دوروں لوک دیکھ کے کہن، "یار، ایہہ کنی سوہنی اے۔" بٹن نپو تے انج انج کردی اے۔ تے ایہہ گڈی دے ڈیش بورڈ تے لگیا اوہ کتا اے جیہنوں بریک نہ وی نپو تے انج انج کرن ڈیا ہوندا۔ ایہہ اوہ ساڑی اے جیہنوں کوئی وی عورت پا کے پارٹی چ جاوے تے ہر بندہ کہہ رہیا ہوندا، "شہزادی آ گئی، سوہنی آ گئی۔" ایہہ نہر تے نہاؤن والا اوہ کچھا اے، بچے وچ وڑ کے وی کہن، "کتے دا پتر اتے نئیں ہون ڈیا۔" لعنتیا ادھر آ۔ غریب، غریب ابن غریب، غریب لوگ۔ ایہہ کون اے جان؟ ایہہ میرا سوتیلا نوکر اے۔ ہاں جی۔ ایہہ لے پھڑ، روٹی لے کے آ۔ ایہہ 10,000 دی روٹیاں۔ اوئے، اوئے، اوئے۔ بکواس نہ کر، ایہہ لے 5000 تیرا۔ ایہہ 15,000 ہو گئے۔ اوئے نئیں، تیرے نیں، ایہہ وی 5000 تیرا، روٹی لے کے آ۔ 20 روپے ہور دیو۔ کیوں؟ ایہناں دا رنگ چینج کرانا اے۔ ایہہ لے 10,000 ہور لے۔ ہاں۔ اپنے بچے چینج کر، اوہ وی کسے دے نیں۔ ایہہ سارے ای رکھو۔ کیوں؟ ایہنوں ای بھیجو۔ جان۔ چل جا۔ کیہڑا بدتمیز نوکر اے۔ فیر تسی اینے پیسے لاتے نیں۔ جان، میں تہانوں کہیا وی اسی اپنا پیسہ سیو کرنا اے۔ میں کہیا کاہدا رولا پایا؟ میں کہیا کون اے؟ باجی، سائیڈ تے ہو جا ذرا۔ ایہہ کون نیں؟ ایہہ مہمان ای نیں۔ اچھا، تے ایہہ گلے چ کی پایا تسی؟ ہار پایا، ہور کی؟ کس گلوں پایا اے؟ ویاہ کر لیا۔ تے تینوں شرم نئیں آئی؟ مزے آئے، مزے۔ مزے؟ ہاں، ہاں۔ تے میرے نال کی کیتا اے؟ تینوں شرم ککھ وی نئیں آیا؟ میرے نصیب ساڑ گیا۔ توں بڑے شک کردی سی نا کہ توں اوس کڑی دے نال، توں اوس کڑی دے نال، توں اوس کڑی دے نال۔ جا ہن میں کر لیا ویاہ، جو کرنا ای کر لے۔ مینوں ایسی بیوی گھٹیا نئیں چاہیدی جیہڑی گھڑی کو مگروں لڑائی کرے، شک کرے۔ چل نکل ایتھوں۔ تے مینوں کوئی ایویں کیویں دی نہ سمجھیں، میں بڑے اچے خاندان دی آں۔ ہاں، بہت اچے خان۔ ایہدا ابا یادگار تے لٹکیا ہوندا اے جناب۔ تے نال تہاڈا وی ابا لٹکیا ای ہوندا اے۔ کوئی دوواں نے حرکت کیتی اے تے لٹکن ڈئے نیں نا۔ میں ہن جا کے، تسی پچھو کیوں لٹکن ڈئے نیں۔ چل جا، نکل ایتھوں۔ تے جا رہی آں میں۔ چل۔ دھکے مارو نا۔ میں چاہندا ای نئیں توں ایتھے رہویں۔ ایہو جیہی بیوی مینوں نئیں چاہیدی۔ گلاں کرن ڈئی اے۔ جان، تسی نہیں ٹینشن لینی۔ کسے انھی دیا بچیا۔ ہیں؟ کسے کھوتی دیا بچیا۔ وڈے منہ والیا، پاٹیاں ناساں والیا۔ گل تے سنو جا۔ رچھ دے پنڈے والیا۔ سوہنیے، گل تے سن۔ توں میری زندگی خراب کرتی اے۔ میں؟ چنگی بھلی عامر دے نال پھسی سی۔ ہیں؟ اے بھاجی، مینوں وی کھلی بوتل مل گئی جے۔ اوئے۔ ایہہ عامر کون اے؟ عامر کیہڑا اے؟ او تیرا تے منہ ای لو والا نہیں ہیگا۔ بیڑا تر جے عامر، تیرا جیہو جیہا منہ اے، تیرا نا بوٹا تھوڑی ہونا چاہیدا اے ایہدے نال۔ اوئے، میں تینوں دسدا، توں میرے نال دھوکا کیتا اے۔ توں پہلے شادی شدہ سی، مینوں دسیا کیوں نہیں؟ جان، میں اوہدے غصے چ تے تیرے نال ویاہ کیتا، اوہدے نال میں پیار نہیں کردا، میں پیار تیرے نال کردا۔ پر میں تیرے نال ہن نہیں رہنا۔ تیری بڑی مہربانی۔ اوئے، میں تیرے پلر پھڑنا، تیری بڑی مہربانی۔ توں جو مرضی کر۔ مینوں چھڈ کے نہ جائیں، میں برباد ہو جاں گا۔ ہالے تیرا میرا نکاح ای تے ہویا اے۔ ایتھے تہاڈی جنت اے۔ بہت گھٹیا انسان، ایتھے گھر خراب ہون ڈیا اے۔ تے پہلے کسے حکیم نوں وکھا لینا سی۔ ایہہ حکیم والا کم نہیں، ایہہ عامر دے بیڑے غرق ہوئے آ۔ توں جو مرضی کر لے۔ سوہنے، پالے پالے۔ ہاں۔ نا، تیری مہربانی، مینوں چھڈ کے نہ جا۔ ہلے تیرا میرا صرف نکاح ہویا، باقی تے کجھ وی رسم نہیں ہوئی ہلے۔ ایہہ روٹی دا کی کرنا اے؟ کی روٹی دا کی کرنا؟ ہاں۔ ایہہ روٹی نا کتیاں نوں پا دے۔ اگے زندگی خراب ہو گئی میری ایہدے نال۔ عامر نوں چھڈ کے میں اپنی زندگی وی برباد کیتی۔ کہندی روٹی کتیاں نوں پا دے۔ ہاں۔ ایتھے کھانی اے کہ اندر جا کے؟ مینوں ایتھوں حساب لایا میں، توں بڑا کسے کتی نسل دا اے۔ لعنتیا، اوہنے تینوں کہیا کتیاں نوں پا دے۔ اپنے گھر لے جا، جا بھین بھراواں نوں کھوا۔ چلو نہیں تے نا سہی، عامر نوں دے دیاں۔ کوئی زندگی نہیں یار میری۔ جے پہلے بیوی نوں کہندا ساں شک نہ کر، تے اوہ وی لڑی جاندی سی، گھڑی کو مگروں شک، شک، شک۔ بندہ کی کرے یار؟ ہن ایہنوں لیاندا تے ایہہ وی لڑ کے چلی گئی اے۔ او کوئی گھر ہے جے، مر گئے او؟ ساکھی چائی۔ کی مصیبت اے، چھڈ کے چلی گئی اے، دوویں چھڈ کے چلی گئیاں۔ چلیاں جاؤ مینوں چھڈ کے، تسی تے چلیاں گئیاں جے، میرے کول ہن کون ہیگا جے؟ صاحب جی۔ نصیبو، ایہہ ہتھ تپڑی پھیرن والے نہیں۔ ایہہ ہتھ میرے لئی دروازہ کھولن والے نیں۔ ایہہ ہتھ تپڑی پھیرن والے نہیں، ایہہ میرے والاں چ انگلیاں پھیرن والے نیں، نصیبو۔ صاحب جی، کوئی دیکھ لے گا صاحب جی۔ دیکھن دے، اوہناں نے ٹکٹاں لئیاں نیں، دیکھن دے۔ تینوں کی پتا ہووے ایس ٹائم میرے تے کی بیتن ڈئی، میں کلا رہ گیا۔ میرے نال ویاہ کر لے نصیبو۔ صاحب جی، نہیں صاحب جی۔ تیری بڑی مہربانی، میرے نال ویاہ۔ کوئی ایسی گل نہیں، کوئی تکلیف نہیں دیاں گا۔ نہیں، تیری بڑی مہربانی۔ اسی اج ہنے ای ایسے ٹائم اسی نکاح کر لینا، بس ٹھیک ہے نا؟ بس اسی نکاح کر لینا۔ تسی ایہہ دسو نا۔ تے مینوں دس دینا سی توں۔ او کملیے، اوتھوں نٹھی آ توں، ہے گل کرن، میرا پنڈ دے وچ منہ کالا کراتا پھڑ کے توں۔ جے توں ویاہ کراؤنا سی، میرے توں سوہنا کیہڑا سی اوتھے؟ مینوں ایہہ دس۔ بس میرے کول غلطی ہو گئی، میں ویاہ کر بیٹھی ہاں۔ غلطی، اوہدے کول لے طلاق۔ اچھا۔ تے میرے نال کرا ویاہ۔ چل وے چل جا کالیا، جے میں تیرے نال ویاہ نہیں کرانا۔ تینوں پتا کالا جیہڑا ہوندا اندروں چٹا ہوندا ای۔ اوہ کس طرح؟ سنگھاڑا ویکھیا ای؟ ہاں، دیکھیا اے۔ اوہ حساب ہوندا ساڈا۔ توں کدی ملوک دیکھیا اے؟ میں کدی ایڈی غور نہیں کیتی۔ میں تیرے نال ویاہ نہیں کر سکدی۔ کیوں، تگڑی نہیں رہندی توں؟ چل وے جا کالیا، جے میں تیرے نال ویاہ نہیں کرنا۔ کالا کالا کرنی اے، کدی کالے دے علاقے نال تے ویکھ۔ او گوریاں چ کرامات نہیں، کدی کالیاں دے کرامات تے ویکھ۔ نی لکھاں بال ویکھیں، کدی کالے دا جم کے بال تے ویکھ۔ تینوں پتا لگے کی تیرے اکھاں اگے تارے آؤندے نیں۔ اچھا چل ٹھیک اے، میں تیرے نال ویاہ کراں گی۔ ہاں۔ توں پہلے مینوں دس کہ توں منہ وہائی چ مینوں کی پائیں گا؟ اپنا جدی ہار اے، جیہڑا میرے دادے نے میری دادی نوں پایا سی۔ اچھا۔ میرے پیو نے میری ماں نوں پایا سی۔ اوہ ہار چک کے میں تینوں پا دینا۔ سچی؟ توں انج نہیں تر سکدی۔ کیوں؟ ہار پا کے انج ای ترنا توں، ایں۔ بھارا اے نا۔ اچھا، مطلب واہوا سونا شونا لگا ہونا اے نا؟ ہاں، ارباں دا ہار اے، ارباں دا۔ ارباں دا؟ سعودی عرب توں لیایا ہاں۔ ہاں جی۔ تے توں ویاہ کر کے مینوں کیہڑے ملک چ لے کے جائیں گا؟ امریکہ چک 42۔ تے لے کے کیہدے تے جائیں گا؟ چنگ چنگ تے جانا، 100 رکشے والا میرا واقف آ۔ میں چنگی چنگی تے کوئی نہیں جانا، میں تے جہاز تے جاواں گی۔ جہاز تے میں نہیں بہندا وی۔ کل میں جہاز دی چھت تے بہہ گیا، آہ ٹاہلی میرے کن تے وجی ہوئی۔ میں کہیا تسی مینوں باچیاں نہ سمجھ بیٹھے جے۔ چل ٹھیک اے۔ تیرے ہتھ دا زہر وی لایا ای نہیں جی۔ بھل نہ جاویں انجانا، تیری میری اک جندڑی، ساڈے دل دا روگ پرانا۔ لے روپیہ پھڑ کے بھائی کولوں وے لگیاں دی لج رکھ لئیں کتے۔ او بھل نہ جاویں انجانا۔ کی گل، خیر اے؟ بھائی جی جاؤ، فطرانہ دے دتا اے۔ میں فطرانے والا نہیں جے۔ ہاں جی۔ میں رخسانہ والا جے۔ مینوں پچھانیا نہیں میرا خیال اے۔ او کون اے؟ جوج مجوج، اپنا تعارف کرا۔ پتا لگا ای؟ کون؟ کہندا کون ایتھے آمدا تے کون ایتھے جامدا تے قسمت لیاؤندی او ٹور۔ ہاں۔ ایہہ دانا پانی اپنا تے ہتھ مالک دے ڈور۔ چل میرا پتر، ہوں ہاں۔ پچھانیا ای؟ او کون اے؟ چودھری لبھا۔ جیہڑے بازار تھانی لنگھ جاوے، گلیاں بازار بند ہو جاندے آ۔ او کیوں؟ چھٹی والے دن جانا۔ کھلے بازار چ مینوں وڑن نہیں دیندے۔ اوہدی کی وجہ؟ اوہ آہندے نیں سودا خراب کر دینا۔ او جان نا۔ چودھری لبھا۔ ہاں۔ ہاں۔ آئے کدھر او؟ ایتھے کوئی میرے نال ہو گیا حادثہ۔ حادثے نوں چھڈو، تہانوں میں پہچان لیا۔ چودھری لبھا، چودھری بگے دا بھرا۔ پنڈ کیہڑا؟ ہاں، کیہڑا؟ کرباٹھی۔ گھوینڈی دے نال آ۔ اوئے، ایہہ کتھے وے؟ کرباٹھی تے گھوینڈی آہمو سامنی۔ آمنو سامنی۔ تے وچکار اپنی زمین آ۔ اچھا، وچکار تہاڈی زمین اے۔ میں قبیلے دا سردار آں۔ اچھا، اچھا، قبیلے دے سردار او۔ ہاں۔ ایہو جیہا بندہ رکشے تے بہوے نا، رکشے والا بغیر پچھن توں یوحنن آباد لاہ آندا۔ ایہہ منہ ویکھو، چودھری بگا۔ میرے نال انج ای ہویا۔ کی ہویا؟ کل میں رکشے دے وچ بیٹھا، مینوں کوئی پتا نہیں، کوئی گل نہیں کیتی رکشے والے نال۔ ہاں۔ مینوں تہاڈے گھر لاہ آیا۔ 3 گھنٹے انجوائے کیتا میں اوتھے۔ ہیلو، کیہڑا انجوائے؟ ہاں۔ سموسے والی دکان توں جا کے ذلیل ہویا۔ کہندا، بھائی، ایہہ سموسا کنے دا؟ اوہنے کہیا، تیرا ہتھ لگ گیا، چک تیرا لے جا۔ کل میں ایہناں دے گھر گیا، میری بھین نوں پیار دین گیا، چک تیری ہو گئی آ۔ تیری ماریا ماں دے سر چ ڈنڈا۔ کمال تیرے ہتھ، چودھری بگا تیرے گھر آ گیا، شکر کر، نہیں تے مینوں کیہڑا وڑن دیندا سی۔ کی گل، کدی اکٹھا حسن نہیں جے ویکھیا؟ او گھر والیو، گھر چھڈ کے چل جاؤ، جناں دا سایہ ہو گیا جے۔ اوئے، ایہہ کون اے کالا شاہ کاکو؟ ایہہ کہندا جی، میں چودھری لبھا۔ چودھری لبھا۔ کتھوں لبھا؟ میں قبیلے دا سردار آں۔ اس قبیلے تے وی لعنت تے تیرے تے وی لعنت۔ تیرے کلے تے لعنت، اوہدے تے ایڈے ایڈے او قبیلہ، قبیلہ کیہو جیہا ہیگا جیہدا سردار توں ایں؟ یار، سردار ہے گل کرن والی کہ پہلاں؟ او تیرے قبیلے چ سارے کتے بلے نیں۔ توں رہنا اتھے۔ کیہڑے سردار؟ یار، گل اس طرح بن گئی آ کہ ساڈی کڑی آئی آ نٹھ کے ایتھے۔ اوہدے نال کیتا کسے نے ویاہ ایتھے۔ بئی اس بندے تے وی لعنت جیہنے ایہناں دی کڑی نال ویاہ کیتا۔ او جیہڑا سردار ایہو جیہا، او کڑی کیہو جیہی ہوئے گی؟ او محلے دے وچ، پنڈ دے وچ، قبیلے دے وچ میں تے او کڑی منہ متھے لگنے آں۔ ہاں؟ اللہ۔ سمجھیا میری گل نوں؟ بھا سردار۔ ہاں۔ سوہنی چیز اگے رکھی دی کہ پچھے؟ اگے۔ ایہہ فیر منہ تے پا۔ یار، بجھارتاں نہ پاؤ، ساڈی کڑی دیو یا پیسیاں نوں پیسے دیو۔ او کیہڑی کڑی تہاڈی آ گئی اے؟ او کی ناں دا، شبانہ کہ؟ او نصیبو، ایس گھر دی نوکرانی، ملازمہ۔ نصیبو لال۔ ہاں، نصیبو لال۔ نہیں یار، ریکارڈنگ کری جاندا۔ شکر ادا کر بھائی، توں بندہ بن گیا۔ توں اگر بندہ نہ نا بندا، تیرا توا ضرور بننا سی۔ جے توا نہ نا بندا، فیر تیری بھین دا بندہ ضرور بننا سی۔ تیری ماریا ماں دے سر تے ڈنڈا۔ او مینوں تسی جھوٹو سمجھ بیٹھے او؟ ہاں۔ میں قبیلے دا سردار۔ ہاں، قبیلے دا سردار ویکھو۔ 5 لکھ لا کے کاروبار شروع کیتا تے کاروبار ای نہیں چلیا۔ کسے بابے نوں جا کے کہندا، بابا جی، ویکھو میرے تے کسے جادو ٹونا کیتا اے۔ اوہنے غور نال اوہدا منہ ویکھیا، اوہنے کہیا، کاکا، نوری اوہ جیہڑا تیرے تے چلنا نہیں، تے کالا توں آپ بہت ایں۔ میری گل کرن ڈیا نا۔ سچی مچی ایہنے صدقہ سٹیا، ہاں۔ چڑیلاں نے واپس سٹ تا۔ اوہ کیوں؟ اوہنے کہیا، بھراوا، آپس چ لین دین نہیں ہوندا۔ ایہناں گلاں توں میں پاکستان نہیں ساں آؤن ڈیا۔ شیخوپورے ایڈا سیٹ the میں حساب ای نہیں۔ آپے کیوں نے؟ کڑی کڈھو یار ساڈی یار۔ کڑی کیہڑی؟ اوہدا نکاح ہو گیا ایتھے۔ کڈھ دتی اے، گھروں ای کڈھ دتی اے۔ ایس کہیا نکل ایتھوں توں، قبیلے دا سردار آ گیا۔ میں کلا نہیں آیا۔ ہاں۔ میرے نال سیکرٹری آئی اے میری۔ سیکرٹری؟ ہاں جی۔ او تیری وی سیکرٹری اے؟ ہاں۔ اوہ کی تیری بو دا حساب رکھدی اے؟ اج کنی چھڈی اے، کل کنی چھڈنی اے؟ آئی نہیں گی ہلے، پر سگرٹ پیندا پیا۔ اے hello darling, come here baby. جی سر، کی رولا پایا تسی، کی ہو گیا؟ آیا مینوں کلے نوں پھسا کے۔ اوئے، ایہہ تیری سیکرٹری اے یا؟ میری سیکرٹری اے۔ ایہہ تیری سیکرٹری اے کہ ویچن آیا ایں؟ قبیلے دا سردار ایہو جیہا کم کر سکدا؟ ہاں، منہ ایویں نہیں کالے ہوندے۔ ایہہ تے حالات اتھوں ہوئے نیں۔ بس کر دے، پورا محلہ ایہناں نوں جمعدار صاحب کہندا اے۔ تسی ایویں ایزی لے رہے او۔ بڑی عزت اے وے تیری۔ ایہہ آ گئی اے توں، تے ایڈا پروٹوکول نہ ای دیویں، چنگا نہیں سگوں۔ اچھا بھئی کڑی کڈھو، مین گیٹ تے ویکھو کنے پیسے نیں۔ ہاں جی، 150۔ ویسے لکی، ہاں۔ خدا دا واسطہ ای۔ اوئے ہن تے سوہنیاں سوہنیاں کڑیاں چ کھلون لگ پیا، ہن وی مسلمان ہو جا۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ دیو رشتہ ہن۔ رولا تے ہوئی نا۔ تے اگوں چپ کھلوتا اے۔ اے بھائی جی، ایہہ تہاڈی سیکرٹری اے؟ سیکرٹری میری۔ ایہہ منہ سیکرٹری رکھن والا اے؟ تہاڈی اپنی بڈھی نے تہاڈی چمی لینی، اوہ پہلے تہاڈے منہ تے شاپر چڑھاؤندی اے۔ جس طرح تسی دھی بھین نوں سمجھا کے کرنا، اوہنے اونج ای کرنی فیر۔ اپنا دسو۔ ساجی، ساجی۔ ہاں جی۔ اوہ بندہ آیا جنہوں پاکستان چ سب توں پہلے بواسیر ہوئی سی۔ لے۔ اے بھائی جان۔ کی گل، کدی مصری حسن نہیں ویکھیا؟ مصری حسن تے ویکھیا، مصری شاہ دا حسن نہیں دیکھیا بھاجی۔ ایہہ ایہناں نوں پہلی واری بواسیر ہوئی سی؟ ہاں جی۔ نہیں بھاجی، تہاڈی غلط فہمی۔ کی؟ ایہہ بواسیر نوں پہلی واری ہوئی سی۔ یس۔ تسی کون بھائی جان؟ میں سردار آں۔ اوئے صحیح طرح دس اوئے، دندی وڈھ کے اپنے بچیاں نوں زہرباد کراؤن والیا۔ صحیح دس۔ سردار آں میں۔ توں؟ ہاں۔ توں کیا یار، ہے وی سردار دیکھو۔ سردار۔ منہ گھروں پے رہیا، نہ گل گھروں پے رہیا۔ سردار، 2.5 من گوہا اوہدا اپنا اے، کسے کول لین نہیں جاندا۔ ایہدے اگے سپ آ گیا، اٹ مارن لگیا، سپ کہندا، مرشد مارنا نہ، میں تہاڈے کولوں زہر بھراؤن آیا۔ کتا آ گیا، ایہنوں وڈھے نہ، غور نال ویکھی جاوے، وڈھے نہ، غور نال ویکھی جاوے۔ ایہہ کہندا وڈھدا کیوں نہیں؟ کتا کہندا وڈھ تے لواں، میں سوچن ڈیا ٹیکے تینوں لگن گے کہ مینوں لگن گے۔ لکھی جا نال نال، لکھی جا۔ میں لکھ رہی ہاں۔ لے لکھی۔ ہاں، لکھ، لکھ۔ اچھا، جمع۔ اج کنی بےعزتی ہوئی اے، لکھ۔ لکھی جائی دا ہوندا نال اس طرح، فیر اگے پچھے نوں ہوندا بندہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ 20 کلو گوہے دیاں کنیاں پاتھیاں بنیاں؟ 40۔ مینوں کی پتا؟ تسی کون او جی؟ جی میں سیکرٹری، ایہہ جمعدار صاحب نیں۔ اچھا اچھا، تسی ایہناں دے سیکرٹری او؟ ہاں جی۔ تسی کی ایہناں نوں ایہہ دس دیو کہ سویرے 12 وجے اٹھ کے تسی چکڑ دا سوپ پینا اے، تے لک دا ملک شیک پینا اے، تے مینگناں دی یخنی پینی اے۔ ایہہ دس دیو۔ ایہہ نہ لکھیں۔ اچھا۔ جمعدار صاحب، ایہہ چیزاں بنا۔ میں کہیا ہن جوس the time ہو گیا، چلو۔ او جوس the time? ہاں جی۔ جا جراباں دھو کے نچوڑ کے لیا۔ ایہدے لئی؟ ہاں۔ پاگل ہویا توں؟ کی ویلا مینوں پروٹوکول دیندے نیں۔ ہاں جی۔ ہیں؟ ایہہ تینوں ایسے کر کے تیری تنخواہ آ رہی اے، مہینے توں ودھا دے۔ اک دن کوٹھے تے ستا، 2500 کاں اکٹھا ہو گیا۔ کیوں؟ ہائے ہائے، ساڈا دادا گزر گیا۔ کیا ہوئے گا، میں ستا ہوواں گا وی۔ اچھا، اچھا، بھائی جان، تسیں آئے کدھر او، کس کم آئے او؟ کڑی ساڈی نٹھ گئی قبیلے دے وچوں۔ اچھا۔ اوہدے نال کسے نے کر لیا ویاہ۔ یا سانوں پیسے دے دیو یا کڑی واپس موڑ دیو۔ کیہڑی کڑی دی گل کر رہے نیں؟ پتہ نہیں کیہڑی دی، او ریشما دی۔ نصیبو۔ نصیبو، نصیبو لال، سن، نصیبو لال۔ نصیبو تہاڈی کڑی اے؟ اگوں لال، پچھوں لال۔ قبیلے دی کڑی، قبیلے دی۔ اچھا، تہاڈے قبیلے دی کڑی۔ ہاں جی، ہاں جی۔ او تسیں منگن منگن والے او؟ ہاں، منگن، میں سردار آں۔ اتے منگن والیاں دے وی تے سردار ہوندے ای آ۔ جی، منگن والے نہیں، گٹر گٹر صاف کر لیندے نیں۔ ہتھ جوڑاں پیار دی۔ ہتھ جوڑاں پیار دی، نہ حد ٹپیں ڈھول وے، میرے مارے جندرے توں انج نہ توں کھول وے، انج نہ توں کھول وے۔ رکھ جگرا توں دلبر میرے، او چن چودھویں دا آ گئی نیڑے تے تیری ماں لگدی۔ پچھاں ہٹ کے کھلو بے ایمانا وے، بلیاں نوں اگ لگ گئی۔ ہائے وے بلیاں نوں۔ ایس ایکسپریشن والا تیرا منہ ای نہیں ہیگا۔ میں تے کر دینا نا۔ بلیاں نوں اگ لگ گئی؟ ہاں۔ نہیں، زنگ لگا اے۔ ایہہ میری سیکرٹری اے۔ مینوں ایہہ نہیں ایہہ گرمیاں آؤندیاں تک میں ایہدے نال ویاہ کر لینا۔ ویاہ؟ ہاں۔ تسیں ایہدے نال کرنا؟ ہاں جی۔ بھا جی، جدوں وی پہلا کٹی کٹا ہووے، سانوں دسنا ذرا۔ ضرور، نانکیاں نوں دساں گے اسیں۔ ایہہ ماشاءاللہ، تسیں جاؤ نا ساؤتھ افریقہ والے پاسے، ہاں۔ اوتھے انج جنازہ جا رہیا ہووے تے اگے ایہو جیہے کالے موم بتی پھڑ کے جا رہے ہوندے نیں۔ ایہدا پیو مریا، میں انگلش چ افسوس کر کے آیا ایہناں دے گھر۔ اوہ کیویں؟ تیری مہربانی بابا، بہت ہو گئی ساری۔ Don't touch me, کیا کر رہی ہیں آپ؟ میں تمہارے ساتھ ہی ہوں، پھنسانا چاہتی ہیں آپ مجھے؟ بھا جی، کڑی کڈھو یا پیسے دیو۔ ہاں۔ ہاں۔ اچھا، مینوں ایہہ دسو، تسیں ایڈے کالے کیوں رہ گئے او؟ ہاں، ویسے آپس دی گل اے واقعی۔ ایڈے کالے کیوں رہ گئے او؟ میرے نال ٹریجڈی ہوئی اے۔ ہاں۔ میری ماں شلج کوکو کولا یوز کردے رہے نیں۔ میں دنیا توں اوہناں نوں سمجھاؤندا، ماں جی جی۔ یوز کی مطلب؟ یوز یعنی کوکو کولا یوز۔ میں دنیا توں اوہناں نوں سمجھاؤندا، ماں جی، زیرو ڈی نکلی او پی لو، زیرو سپرائٹ چلی او پی لو۔ امی ہوراں دے اپنے نہیں چسکے پورے ہوندے، بیڑا تے میرا غرق ہو رہیا سیگا وی۔ گل بڑی وچوں اے۔ تہانوں پتہ اے، جدوں ایہہ پیدا ہون والا سی، ہاں جی۔ ایہدی ماں چلی امریکہ۔ اچھا، کیوں؟ ایئرپورٹ تے پھڑی گئی۔ کیوں؟ اوہناں نے تلاشی لئی، اوہ مشین کردی ٹوں۔ اچھا۔ اوہناں نے کہیا، "مائی ڈھڈ چ چرس لکائی؟" ایہہ مینوں نہیں پتہ، میں سائیڈ تے بیٹھا ساں۔ تاں ہی تے اوہناں نے کہیا۔ ہاں۔ کیوں دو؟ ایہہ کی کر؟ Hello, hello. اک منٹ۔ رہن دینے فیر۔ ٹھیک اے۔ تے رہن دے۔ لو نہیں۔ اج نہیں۔ حرام دی مارے پیسے نہیں لیندی۔ ہاں۔ Strawberry flavour, strawberry flavour. ہاں، آڑو، آڑو، تے ڈھڈ پاڑو۔ آ کیلا لینا ای۔ چلو، کوئی ایسی گل نہیں۔ میری بیوی میرے تے شک کرن ڈئی اے نا، ہاں۔ ایہنوں کر لین دیو شک جنا مرضی اے۔ صحیح۔ پچھتائے گی، اک ٹائم پچھتائے گی۔ میری جان، میرا چونا، میرا پالا۔ او بیوی اے، دھی نہیں۔ ہاں۔ میری جان، میرا پالا، میرا چونا۔ آ غریبو، ایہہ پیار صرف دھی نوں ہی کیتا جاندا انج لالچ دے نال؟ بیوقوفا، دیکھ کڈی سوہنی پڑھی لکھی۔ ہاں۔ ایہو جیہیاں جدوں ڈاکٹر تے جاندیاں، ڈاکٹر ٹیکا لاوے تے نال ہی کہندیاں نیں، "آہستہ کلوز کریں، کیا کر رہے ہیں آپ؟ اوہ، ایکسپلین کریں انجیکشن میں کیا ہے؟" تے ایہو جیہے غریب سدھا ہی ڈاکٹر نوں جا کے کہندے نیں، "ایڈی کو تاں سوئی اے، توں اگانہہ کی ہویا اے؟ چل۔" توں میرے تے شک کرنی اے نا؟ تے ہور کی کرنی آ؟ شک ہی کرنی آ۔ پچھتائیں گی، پچھتائیں گی اس گل نوں۔ ہن میں تینوں ایہہ شک سچ چ بدل کے وکھاواں۔ شک نہیں، او یار، لڑائی پاؤنی اے، ایہہ شک کری جاندی۔ ہویا کی اے صاحب جی؟ میری گل تاں سنو، ہویا کی اے؟ کی ایہہ میرے تے شک کردی اے فضول دے وچ ہی یار۔ ایہہ؟ آہو۔ شک کردی اے؟ آہو۔ شک نہ کراں تے ہور کی کراں؟ شک تے ہر عورت کردی اے۔ ایہہ باہواں چ باہواں پا۔ آہا۔ انج ہی اچھرے بازار لے جاؤ۔ ہاں۔ اوتھے جا کے کہو، "بھین جوان اے، گردے فیل نیں، اللہ دے ناں تے 1 روپیہ دے دے۔" میں تینوں کہیا۔ اچھا، غریب اے نا، ایہہ وی نہیں اندازہ کہ 1 روپیہ ہن ہوندا ہی نہیں۔ کنے کہیا؟ غریب اے نا۔ کنے کہیا نہیں؟ اوہ پنجاں والا ٹھیپا ہوندا اوئے، پنجاں والا ٹھیپا۔ اوہ روپے والا وی ٹھیپا ہوندا، ٹھیپا۔ فیر اوہ تے ٹھیپے دے منہ والیا۔ ایتھوں وی غریب توں ہی ایں، مینوں تے ایہہ وی نہیں پتا بئی ہوندا روپیے والا۔ ہاں، توں پاکستان چ نہیں نا رہندا۔ ہاں، نہیں نہیں، میں بھان پھڑدا نہیں نا، توں تے ہر ڈیرے تے پھڑن ڈیا، بھائی جو مرضی اللہ دے ناں تے دے دیو جی۔ اوہ۔ میں کہیا جی، ویاہ توں پہلے کی کہندے سی، تینوں شاپنگ کراواں گا، شاپنگ تے لے کے گیا؟ یار، میں تینوں 2 لکھ روپیہ دینا، ایہنوں شاپنگ کرا لیا۔ ایہہ ہن کون کم آیا؟ واقعی صحیح گل اے۔ توں ہی کم آیا۔ غریب ہی کم آیا نا۔ ایہہ جدوں توں گھروں لڑ کے چلی جانی اے نا، ہاں۔ کنے کنے دن نہیں آؤندی، ہاں۔ اودوں میرے ایہی کم آؤندا جے ایہہ۔ ہن تسی جوان ہو گئے، ایہو جیہیاں حرکتاں چھڈ دیو۔ ہاں، جوان ہو گئے۔ ماشاءاللہ صاحب جی، گلاں دیاں گلاں، جوڑی تہاڈی سوہنی اے۔ ہائے ہائے۔ وڈی عید تے میں 65,000 دی ویچنی اے۔ کیوں؟ میرا خیال اے 60,000 روپیہ توں میرا لایا۔ ہاں جی، پورا لاہور وی تے تسی بھگتانا۔ ایہہ ہن ذہن چ رکھیں، ایہہ جیہڑا توں شک کرنی اے نا، ہاں۔ میں تینوں سچ کر کے وکھاواں گا۔ او شک تے ہر عورت کردی اے۔ توں ہیں ہی اس قابل ایں کہ شک نوں سچ کیتا جاوے۔ نہیں۔ میں سچ کر دیاں گا۔ نہیں۔ او توں چھوٹی بھین ویاہ تی اے؟ ویاہ تی اے۔ ٹھیک اے، میں فیر وی سچ کر کے دکھاواں گا۔ میں کہیا، کی کہے گا؟ کچھ نہیں کہندے، ایزی ہو جا، تہانوں کاہدی ٹینشن؟ آؤ۔ سچی؟ میں ایتھے ہی آں۔ ہاں، جا دو کپ چاہ لے کے آ۔ اوکے۔ جلدی۔ چاہ بن گئی اے؟ ہائے، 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 ہن میری بیوی نوں پتہ لگے گا کہ میں کیوں شک کردی ساں۔ شک کر کر کے اپنا گھر خراب کر لیا۔ جیہڑیاں بیویاں اپنے خاونداں تے شک کردیاں نیں، لڑائی کردیاں نیں، سیاپے پاؤندیاں نیں گھر چ، اوہ اپنا گھر آپ خراب کردیاں نیں۔ دوستو، زندگی چ یاد رکھو، ہر عورت چاہندی اے کہ میں گھر دی رانی بن کے رہواں۔ اوہ رانی تدے بنے گی، آپ خاوند نوں غلام بنا رہی ہوندی اے۔ لیکن اوہنوں ایہہ نہیں خیال آ رہیا ہوندا کہ بے وقوفے، رانی توں اودوں بنے گی جدوں اپنے خاوند نوں بادشاہ بناویں۔ جدوں بیویاں نے بدتمیزی کرنی اے خاوند نال، میرے تے شک ہی اینے کردی سی، ہن میں دوجا ویاہ کر لیا۔ ہائے مزے، ہائے ہائے۔ دو ویاہ چوپڑیاں نالے دو دو، ہائے ہوئے، کڈے مزے آؤنے نیں۔ کیہنے کہیا؟ ہیں؟ میں ایتھے ہار پا کے لاڑا بن کے پھرن ڈیا، کجو اے۔ کتے تے چھڈ دیا کرو۔ لبھ جائے گا تیرا ابو اوئے۔ بس، میں سوچ لیا کہ ہن میری بیوی جنیاں مرضی گلاں کرے، جدوں اوہدے سامنے اوہدی سونکن آ کے کھلوتی ہوئے گی تے کڈا تڑفا پئے گا۔ ویاہ دوجے دے مزے ای بڑے نیں بھا جی۔ میں بھلا کی سوچیا، فیل کیتا، تسیں وی ذہن چ رکھو دوستو، دوسرا ویاہ کرن دے نال ودھ توں ودھ کی ہوندا اے؟ سوہرے ٹھڈے شڈے مار لیندے آ، چپیڑاں مار لین گے، گالاں گولاں کڈھ لین گے۔ اخیر اوہناں نے جانوں تے نہیں نا مار دینا۔ اوہ فیر کڑی نوں اپنی نوں کہہ دین گے، چل پتر مینج کر لے، کوئی ایسی گل نہیں، بندہ کر سکدا، خیر اے، کیہڑی ایسی گل اے۔ لیکن مزے تے آؤندے نیں نا۔ ہائے، ہائے، ہائے۔ توں وی رگڑیا جانا اے، ہاں۔ میں ہن اپنی جان نوں بلاواں گا۔ جان! جی میری جان، میں آ جاواں۔ آؤ۔ کم کیتا نصیبو، اوہناں نے وی ویاہ کر لیا۔ اوہ ساڈے چھاپے تے وی ہتھ مار لیا اوہناں۔ او چول دی کردی کی او؟ ایہدے میں سر چ جتیاں مارنیاں نیں۔ کتھے بھا جی؟ او بھا جی، کی تہانوں کی دسیے؟ ہاں۔ اوہ گلی چ بیٹھ کے کتی بچیاں نوں ددھ پیا رہی سی۔ اچھا۔ میں اوہدے ول ویکھ کے گانا گایا، نی سوہنیاں اکھاں والیے، میں رہ گیا تیرے تے۔ فیر؟ فیر اوہ پے گئی میرے تے۔ اوہنے اپنے واقف کار تن چار کتے بلا لئے۔ ہاں۔ میں کہیا، تیری کلی دے کتے واقف نیں، ہاں۔ اک کتا میرا وی واقف اے۔ ہاں۔ توں چل میرے نال۔ ہیلو بھائی، کی ہو گیا تینوں؟ کتے تے شیر تے پہچان ای نہیں آ۔ مسئلہ کی اے؟ اوئے مسئلہ کی دسیے؟ اوہ کیہڑے محلے دے وچ آ گئے آں؟ ٹینشن ای ٹینشن۔ میں گلی چوں لنگھ رہیا۔ اچھا۔ بھائی نے کالے رنگ دا شاپر پھڑیا۔ فیر؟ میں بھائی نوں پچھیا، بھائی شاپر چ کی اے؟ کہندا، توں پچھ کے بھین دا رشتہ دینا۔ ہاں۔ میں بھائی نوں فیر پچھیا، ہاں۔ میں کہیا، بھائی شاپر چ کی اے؟ ہاں۔ کہندا، توں پچھ کے بھین دا رشتہ دینا۔ ہاں۔ اوہ مینوں چڑھیا غصہ۔ اچھا۔ میں شاپر کھوہ کے دوڑ لاتی۔ میں شاپر کھولیا۔ تے شاپر چ کی سی؟ توں پچھ کے بھین دا رشتہ دینا۔ او کی ہو گیا ای؟ توں پچھ کے بھین دا رشتہ دینا۔ مسئلہ کی اے؟ اوئے میں تینوں کی دساں؟ اوئے چونک دے وچ چار منڈے اک کڑی نوں چھیڑن ڈئے۔ اچھا۔ کڑی دا بھرا کہندا، اچھا۔ اوئے اوہناں نے کڑی نوں چکیا، گڈی چ پایا، لے گئے۔ فیر؟ کڑی دا بھرا کہندا، فیر؟ اوئے اوہناں نے جا کے اپنے ڈیرے لا لئیاں کنڈیاں۔ کڑی دا بھرا چپ۔ ہیلو، کی بدتمیزی اے؟ جناب، کون ہو؟ او، مینوں یاد آ گیا، ملہی صاحب۔ اوئے، میں تینوں کی دساں اوئے؟ اوئے، کیڈے محلے دے بچے شرارتی نیں۔ ہاں۔ اوئے، محلے دے بچے نے میرے پچھے کتا لاتا۔ اچھا۔ اوئے، اگے اگے، ہاں۔ کتا میرے پچھے پچھے۔ بھائی جی، میں تہانوں پہچان لیا۔ فارم ہاؤس توں آئے نا، یاسر صاحب دے مالی ہو تسیں۔ ہاں۔ او، تنخواہ the time ہو گیا تہاڈی دا۔ ہاں جی، ہاں جی۔ تے اندر یاسر صاحب بیٹھے نیں، جا کے پیسے لے لو۔ او جی۔ اوکے۔ کیہڑے کیہڑے بندے آ رہے نیں اس گھر چ یاسر صاحب دی وجہ توں۔ اللہ خیر۔ کی حال اے؟ جی ٹھیک ٹھاک۔ کہندے نیں دھیاں رب دی رحمت ہوندی۔ بے شک۔ ایہہ چ کوئی شک ای نہیں۔ ہاں جی۔ بندہ جمدا اے، پالدا اے، جوان کردا اے، اچھی تعلیم دیندا اے۔ صحیح گل اے۔ فیر اگلیاں گھر توڑ دیندا۔ ہاں جی۔ فیر ماں پیو ڈاؤٹ دے وچ، پریشانیاں ماں پیو دیاں مکدیاں ای نہیں۔ ہاں۔ اوسے سلسلے چ میں ایتھے آیا۔ اچھا۔ اچھا۔ تے تسیں کون ہو؟ تہانوں پہلی واری دیکھیا۔ ناں میرا بھولا جی، پیار نال مینوں یاسر یاسر کہندے۔ ایہہ جیہڑا منہ اے نا، جی۔ ایہہ یاسر والا نہیں۔ اچھا۔ ایہہ تیفے گھمیار والا اے۔ یاسر کہندے نیں تینوں۔ تسیں جناب کون، اپنا اسم گرامی؟ او میں سسر ہاں یاسر دا۔ اوہو، پروہنے مہمان ساڈے گھر۔ جی، جی۔ کی کھانا پینا جناب نے؟ کوئی ٹھنڈی جیہی ٹیم منگا بیٹا۔ ٹیم منگا؟ ہاں۔ کیہڑی، کرکٹ دی؟ او سٹنگ۔ لیاؤ 35 روپے۔ 35 روپے؟ ہاں جی۔ او 30 دی آندی اے۔ تسیں کدوں دی پیتی اے جناب؟ جا کے ریٹ پچھو۔ مہنگی ہو گئی اے۔ مہنگی ہو گئی، تسیں خیر نال آئے او؟ او یار، میری تے بچی باہر نیں۔ بلاؤ اوہناں نوں۔ اپنے بیٹا۔ جی ابا جی، کی ہو گیا؟ کی سیاپا پاتا جے، کی اے؟ او شہزادیے، اندر آ، غصہ تھک دے، کی ہو گیا تینوں؟ ایہہ غصہ نہیں تھکیا جانا۔ نہیں، نہیں، اوہنوں پتہ تھکنا کتھے۔ ہاں۔ اوئے، بکواس نہ کر۔ کی بھونک رہیا ایں؟ ہاں جی۔ چاچا جی۔ جی، جی۔ عینک دور دی اے کہ نیڑے دی؟ ایہہ بیٹا دور دی اے۔ دیکھو ہاں گجراں کی ہو رہیا۔ تیری بھین نوں طلاق ہو رہی او۔ ہاں، اوہ وی پیو میرا اے، لگا پتہ؟ ہاں۔ چلو، معافی چاہنے آں۔ اچھا، میری سن گل۔ ہاں جی۔ گھر وسائی دے نیں، برباد نہیں کری دے۔ میں گھر اوہدے نال وسانا نہیں، وڈے منہ والے نال۔ میری سن گل۔ کی؟ ایہہ ویاہ توں اپنی مرضی نال کیتا سی؟ کیتا اے۔ میں قبول کیتا؟ کیتا۔ ہن میری من، گھر وسا۔ ابا جی، اوہدی شکل ویکھ کے مینوں غصہ آندا اے۔ اوہنوں بلاؤ، جو فیصلہ کرنا۔ اوہدی شکل دیکھ کے، توں اوہدی شکل نہ دیکھیا کر۔ چلو ٹھیک اے۔ اچھا، اوہ وڈے منہ والے نال تسیں نہیں رہنا؟ نہیں رہنا۔ ایہہ باہوبلی نال رہ لو۔ پاگل، اپنی شکل ویکھ، توں میرا بھار چک سکنا ایں؟ نہیں، نہیں، بھار تے میں واقعی نہیں چک سکدا۔ اوئے، اوئے، او کسے سستی خاتون دے بچے، اپنے مالک نوں بنا۔ ہنے کر لینا بیٹا گل۔ صاحب جی آ گئے۔ ٹینشن نہیں لینی۔ ایہہ مہمان آئے جے۔ ہنے گل کر لینا۔ کرو، کرو۔ ایڈی کیہڑی گل؟ یاسر پتر۔ ہاں جی، ہاں جی۔ ایڈی معصوم پھلاں ورگی میری بچی۔ اینے پھل؟ توں اینا تنگ کیتا اوہنے، کی گھر دے وچ کل چاچا جی لڑائی بہت پاؤندی اے۔ اوئے، تمیز نال گل کر۔ تمیز نال ہی گل کرن ڈیا واں۔ ہاں۔ میرے نال ہر گل تے بدتمیزی کردی اے، مینوں ماردی اے۔ ماردی اے؟ ہاں جی۔ ماں تے گئی اے۔ ہیں؟ ماں وی بہت چنگی سی ایہدی۔ ماشاءاللہ۔ اچھا۔ ایہہ جدوں چوڑیاں فلم نویں نویں لگی اے۔ ہاں۔ میری لت نوں سنگل بنھ کے کلی دیکھن جاندی سی فلم۔ کیوں، تسیں بھونکن لگ جاندے سو؟ دیکھیا؟ دیکھیا نا؟ صبر کر۔ اس گل تے مینوں غصہ چڑھدا، ہر گل پٹھی کردا اے۔ او میں کر رہیا نا گل، کی ہو گیا دھی رانی؟ ایڈی کرماں والی سی۔ میرے نال انج نہ مینوں دیکھیں، میں تینوں دساں۔ کی کر کی لے گا؟ جا جے جانا ای تے جا، چلی جا، میں نہیں ڈردا۔ اچھا۔ توں وی چلی جا، اوہ وی چلی جاوے، مینوں سارے چھڈ کے چلے جاوو، مینوں کوئی ٹینشن نہیں، میرے کول ایہہ ہیگا۔ ہیلو، کتھے؟ میں نہیں۔ دیکھیا کرتوتاں؟ اوئے، ایڈی گندی تیری سوچ۔ اوہو، جدوں بیویاں نے چلے جانا تے گھر چ روٹی کیہنے پکاؤنی؟ نوکر نے۔ تے بس فیر تہانوں سمجھ نہیں آئی۔ ایہدی ایڈی کرماں والی ماں سی۔ ہاں۔ جون جولائی دے مہینے فل گرمی۔ اچھا۔ اے سی لا کے کلی بیڈ تے چوڑی ہو کے سوندی سی۔ ہاں۔ میں پیٹی تے پیا ہوندا سی۔ ہائے ہائے۔ ایڈی چنگی سی ایہدی ماں۔ بڑی چنگی جی، سارا دن اوہنے اللہ اللہ، رات نوں چلو بیٹا، بکواس کردے نیں۔ تسیں کمرے چ چلو، میں کرنا۔ میں چلی جا رہی ہاں تہاڈے کہن تے اندر، اور میں جاندی جاندی کہواں گی، "عامر، I love you۔" میں اوہدے نال ہی نسنا اے، دیکھنا تسیں۔ ایہہ کون اے عامر صاحب جی؟ آیا کوئی عامر؟ آیا، ایہدا منہ دیکھو جیویں دھون والی اڈی ہوندی اے۔ چلو۔ آؤ تے کھانا شانا کھائیے۔ چلو، کھانا تہاڈا لے کے آ ٹیبل تے، تے کھائیے۔ اوئے آ جا اماں، مینوں گھر تاں اوہی لگدا ایہدا۔ اوہی آ، اوہی آ۔ میں صدقے جاواں، ویکھ تاں ویکھ۔ اوئے ویکھ تاں سہی اماں، بھلا کڈا سوہنا گھر پیا لگدا۔ آہ کی اے؟ کی اے؟ آہ تے جھوٹے پئے آندے نیں۔ ہاں۔ آہ تے بڑا مزہ آندا پیا۔ اماں، ایندے اگے جے آپاں کھوتی پا کے نجویا ہووے تے بھلا کڈے سوہنے جھوٹے آسن۔ کھوتی دا ناں نہیں لینا، باہر اینیاں ساریاں کڈھیاں کھلوتیاں ہوئیاں نیں۔ آ لے اماں، ہک تاں میں بڑا چھیتی بھل جانا، مینوں سمجھ نہیں آندی۔ ویکھ لے اماں، کیسے نصیب جاگے نیں۔ آ نصیب تے ساڈے نصیبو دے جاگے نیں۔ ہاں۔ ساڈے نصیب کتھوں؟ او بھائی، او کون ہو تسیں؟ ہاں؟ ایتھے کی لین آئے ہو؟ باہر کھلو کے منگو، نکلو اتھوں۔ اوہو۔ او بھائی، اسیں تینوں دس دتا نا کہ اسیں کون آں، تیرے پیراں تھلوں زمین نکل جانی۔ نا، تسیں نیب والے ہو؟ ہاں؟ جیہڑا میں زمین، تسیں کون مائی؟ میں؟ ہاں۔ میں اپنا تعارف کرا دتا نا تینوں، ہاں، تے تیرے ہوش اڈ جانے نیں۔ توں زلزلے دی امی ایں؟ ہاں۔ ہوش اڈ جانے، نکلو اتھوں۔ او بھائی او۔ اوہو۔ آ جیہڑی تہاڈا مالک او۔ او۔ مقابلہ کر۔ اچھا، او جیہڑا تہاڈا مالک یاسر او۔ یاسر او۔ اماں، اینوں میں پچھان لئیدا۔ ہاں۔ ایہہ او جیہڑی ٹک ٹاک تے نہیں اج کل جیہڑی وائرل اے، جیہڑی کردی، او میں تاں ڈر گئی، اوندا منڈا لگدا اے۔ ہے نا اوویں دا؟ ہاں، صحیح۔ اوہدا نہیں اے۔ ہور؟ او جیہڑی کہندی نہیں بابا جی سیالکوٹ۔ ہیں؟ اوہدا۔ او جیہڑی ہوندی اے سوانی نصیبو۔ آہو۔ ہیں؟ اماں، اینوں میں پچھان لئیدا۔ پچھان لیا؟ او جیہڑا ہر بندہ نہیں گل تے کردا، او نو نو نو، اوندا منڈا لگدا ای۔ ویکھ لے جے نہیں اعتبار تاں۔ او جیہڑا تہاڈا مالک یاسر او۔ او توں اوہدا منڈا تے نہیں؟ کیہڑی؟ او جیہڑا ٹی وی تے آ کے کہندا، "لے لے، لے لے، لے لے۔" او نہیں۔ اوہدا نہیں؟ نہیں، نہیں۔ یاسر صاحب، اوہدا نہیں جی، آئیو۔ تہاڈی فیملی۔ میری کیہڑی فیملی اے؟ جنہاں دے دریا دے کنڈے دے اُتے کوٹھیاں نیں۔ کون ہو جی تسیں؟ بسم اللہ، بسم اللہ، کڈا شیر جوان۔ صدقے جاواں، ویکھ تاں سہی اماں، میرے بھنوئیے دی کڈی لمی لاش ہونی اے جی۔ اوئے، کیہڑا بھنوئیا اے؟ ہاں؟ کیہڑا بھنوئیا؟ یاسر اے نا۔ یاسر اوئے۔ ہاں؟ اوئے اوئے۔ اماں، جنابِ عالی، جیہڑی نصیبو اے تہاڈی سوانی، اوندا میں بھرا تے آ میری اگوں ماں۔ نصیبو۔ وڈے خاندان نال ہی واہ پے گیا اے۔ کڈا مزہ آئے گا۔ تسیں پہلے بینک کولوں منگدے سو، ہن بندے بندے کولوں منگو گے، یا اللہ، یا اللہ۔ اوئے، بکواس۔ بکواس نہ کر۔ ہور ٹھیک ٹھاک ہو؟ ہاں، بالکل فٹ فاٹ، صدقے جا۔ بھنویا صاحب، ہتھ تاں وکھاؤ۔ میں صدقے جاواں جے اماں ایتھے چھرا مار کے باہر منگیاں، 250 دے تاں پکا کاریگر ہے۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا۔ جے ایہدیاں لتاں بنھ کے تے ریڑھی تے پا کے اگلے چوک کھلار دئیے۔ ہاں۔ کتے پیسے آن؟ 2500۔ تہاڈا جوائی جیہڑا نا سوکھا ہے، امیر آدمی ہے، ایتھے منگن والی گل نہیں کرنی۔ ہاں، ٹھیک۔ کھانا پینا کی ہے؟ دس وے دس۔ اللہ، مینوں مڑ وڈی اوجھری کھوا چا۔ دیو۔ ہاں؟ کڈھو۔ مینوں تے ککڑ دے پنجے پسند نیں۔ اوہ نہ کھایا کرو، اوہ تے ہانڈی توں ڈھکن چکو تے ہانڈی تھلیوں لعنتاں پاؤن ڈئی ہوندی ہے۔ کوئی ہور چیز، کوئی بریک، اوہ کی اوہنوں کہندے نیں، بریک فاسٹ، کوئی ڈنر، کوئی فاسٹ فوڈ دا ناں لوو۔ اللہ، فاسٹ فوڈ ہو۔ ہاں۔ او میں آہنا مڑ مینوں سلائس اتے فلودہ پا کے دے چا۔ تیرا تے منہ ہی نہیں چنگا یار۔ ہاں؟ ہاں، تے مینوں نا اوہ جیہڑا ہوندا نا چکڑ براسٹ، اوہ بڑا پسند۔ چکڑ براسٹ نہیں ہوندا ماں جی، چکن بروسٹ ہوندا ہے۔ او یا اوہ۔ اوہ۔ او دفع کرو جی، اندر آؤ، تہانوں آلو پھیہ کے روٹی تے لا کے گھگو بنا کے دیاں۔ آ جاؤ، آؤ، آؤ۔ اللہ۔ نہیں، تہانوں اندر چل کے کھانا کھوانے آں، مٹن کڑاہی کھوانے آں۔ چلو جی، چلو، چلو۔ رہندا نہیں کتے، دھی میری نوں بھیجدا لڑائی کر کے اوتھے، میں ہنے کر لینا گل۔ اپنا دھی رانی۔ ہاں جی ابا جی۔ آ جا پتر، ایدھر آ میری دھی، گل سن۔ میاں بیوی چ پتر لڑائی ہو جاندی اے، اوہدا مطلب ایہہ نہیں کہ توں گھر سوہرے دا چھڈ کے اپنے گھر آ گئی اے۔ ابا جی، اوہ مینوں بڑے دکھ تکلیف دیندا ہے۔ او پتر، گل کر لاں گے، لڑائی جھگڑا ہو جاندا ہے۔ گھر بڑی مشکلاں وسدے آ پتر، انج برباد ہوندے آ، دنیا تماشا ویکھدی آ۔ آئندہ توں ساڈے گھر نہیں آنا۔ ابا، اوہنے دوسرا ویاہ کر لیا ہے۔ او کر لینے آں گل، ایڈی کیہڑی گل آ؟ توں ٹینشن نہیں لینی، تیرا پیو زندہ۔ اپنا پتر یاسر، او پتر یاسر۔ ہاں جی۔ ایدھر آ نا، خسریاں کو چپیڑاں کھان والیا۔ اوئے کچہری جھوٹیاں گواہیاں دین والیا۔ اوئے لگڑ بگڑ۔ او میں تینوں دھی دے دتی، تینوں کتا راہ نہیں دیندا اوئے۔ او میں تینوں دھی دے دتی، تینوں گھر کوئی دوجی واری سالن نہیں دیندا اوئے۔ او میں تینوں دھی دے دتی، توں پکھا مل لویں، تینوں ہوا نہیں دیندا۔ او توں اوہدے نال بدتمیزی کرنا، او تینوں سمجھ نہیں آندی اوئے؟ چاچا جی، میرا کوئی قصور نہیں، قصور ایہدا ہے۔ ہر گل دے وچ تے لڑائی پاندی ہے۔ جدوں گھر دے وچ لڑائی پئی رہوے تے فیر بندے نے غلط حرکتاں ہی کرنیاں نیں نا۔ ابا جی، ایہنے دوسرا ویاہ کر لیا۔ دوجا ویاہ کر لیا ای، کیہڑا تیرا مچھی والا واقف ہوئے؟ مچھی والے دی وجہ توں ویاہ ہوندا ہوندا؟ اوئے کم۔ چاچا جی، تسی گل نہیں سمجھ رہے۔ کی گل ہے؟ میں جدوں گھروں جاندا ساں نا جلدی، ہاں۔ تے ایہہ کہندی سی، "توں کسے کڑی ول جا رہیا۔" ہاں۔ جے میں لیٹ آؤندا ساں، کہندی سی، "توں کسے کڑی ول گیا ہوئے گا۔" ہاں۔ جدوں ہر گل چ شک کرنا تے بندے دا ذہن خراب نہیں ہونا؟ اوئے اوہ معصوم آ، اوہنوں نہیں سمجھ آ، توں سمجھدار ایں، اوہنوں سمجھا۔ تے ابا جی، ایہنوں میں فون کراں تے میرا فون وی نہیں سندا۔ ہاں۔ اوئے توں کیوں نہیں فون سندا؟ چاچا جی، سپرنگ کھا کے آئے ہو تسی؟ تہانوں سمجھ نہیں آ رہی اس گل دی؟ کی؟ میں تہانوں ایہو تے دس رہیا کہ ہر گل تے لڑائی پاندی اے۔ جس گھر چ لڑائی پے جاوے، اوہدے چ برکت نہیں رہندی۔ جدوں لڑائی پئی رہنی اے تے فیر اک کے بندے نے ایہی کرنا کہ دوجا ویاہ کر لوے۔ او توں کیہڑا سمجھدار ایں؟ دوجا ویاہ کر لوے، اوہنوں سمجھا، اوہنوں قائل کر۔ میں قائل تے کیتا، لیکن نہیں ہوندی۔ میں تینوں کہیا سی، فیر وی ایہہ نہیں منی، چلی جاندی اے۔ پتر، جلوس لنگھ گیا۔ تیرا بھلا ہویا، سوہرے نوں باہر کرتا ای۔ او توں عقل کر، گھر برباد ہو جاندے آ۔ ابا جی، دیکھو تہاڈے نال کی سلوک کر رہیا ہے تے مینوں بڑے دکھ تکلیف دیندا ہے۔ او دکھ جنے مرضی دے، اوہنوں تکلیف تے نہ دے۔ چاچا جی، جیہڑی ریگولر ہوندی، اوہ تے ہو ہی جاندی ہے نا۔ اوتھے ٹائم نال گھر آنا، اوہنوں دکھ تکلیف کوئی نہ ہووے۔ ہاں، دھی رانی۔ ابا جی۔ میں نہیں ایہدے نال وسنا۔ وجہ؟ ایہنے دوسرا ویاہ کر لیا۔ او پتر، مرد چار شادیاں کر سکدا ہے۔ ہائے۔ کی مطلب ہوئے؟ نہیں، نہیں، میں ویسے کہیا کہ تسی میری فیور کیتی ہے۔ ابا جی، میں دوسرے نوں نہیں برداشت کر رہی تے تسی کہہ رہے چار شادیاں۔ اوئے ہوندی آ، مرد کر سکدا، تیری مت وج گئی آ۔ غصہ تھک۔ چلو صلح کر اوئے۔ ایتھے ہی؟ کی؟ کی مطلب؟ میرا مطلب ہن پیو کھلوتا ہووے تے سامنے صلح ہون ڈئی ہووے، کڈی غلط گل اے۔ ایہہ توں کیہڑی شے دا ناں صلح رکھیا اوئے؟ چل پتر، معاف کر دے۔ ابا، میں نہیں معاف کرنا۔ اوئے گھر بڑی مشکل نال وسدے آ۔ چل۔ میں اوہدا ابا آں، کوئی پھیری والا نہیں۔ حیا کر، کڑی آ میری۔ میں صلح دا ہی۔ اوئے بڈھی نوں وی گندی نظر نال ویکھنا اوئے۔ ہور ہن اوہنوں میں بھین دی نظر نال ویکھن لگ جاواں؟ چل۔ تسی صلح نہیں کرنی؟ چل صلح کر۔ ابا، میں نہیں کرنی ایہدے نال صلح۔ کی؟ اوہدا خاوند اے کہ منڈا اے؟ صلح کر۔ نہیں۔ چل صلح کر۔ نہیں کرنی میں صلح۔ اوہنے نہیں کرنی، آ جاؤ تہاڈے نال ہی کر لینا۔ صلح وی تے کرنی اے نا ہن۔ اوئے صلح کر، اوہ تے ابا ہی رگڑن لگا ای۔ ہے، ویکھو ابا، انج دا جے۔ اوئے انج دا نہیں، چل صلح کر۔ کیوں؟ گوگے مانے۔ نہیں۔ کی گوگے مانے کی؟ جھوٹے مانے؟ نہیں، نہیں، گوگے مانے۔ مٹھے سے مانے۔ ادھر آ، ادھر آ۔ کر پتر، صلح کر۔ نہیں، نہیں، ویسے پیار نال کہہ رہیا جان۔ ہیلو، میں کوئی چاہ دے بھانڈے لین نہیں آیا ایتھے۔ کدھر؟ چاچا جی۔ جی، جی۔ تسی سامنے چلو، اسی ذرا صلح کر لئیے۔ نامراد نہ ہو تے دسو یار۔ میریاں دوویں بڈھیاں نوں پتہ نہیں لگ رہیا کہ میں تیسری شادی وی کیتی اے۔ میں چاہنا گل کسے طریقے دے نال کھل جائے، بھاویں تھوڑی جیہی مار ہی پے جاوے، خیر اے، لیکن گل تے کھلے نا۔ جنی دیر گل نہیں کھلے گی، اونی دیر تک کیویں گل، مزے تے نہیں نا فیر آؤنے۔ لک لک کے میں اوہنوں سائیڈاں تے کر کر کے تے رکھن ڈیا واں۔ اوہناں دے بھا دا تے نوکرانی اے، اوہناں نوں کی پتہ ہووے کہ اوہ وی ہرل پوپو۔ اسی مڑن والے نہیں، بھاویں جڈے مرضی سانوں ہر چیز لبھن ڈئی ہووے، اسی فیر وی۔ اتوں ساڈے پاکستانی، توبہ، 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 توبہ۔ ایہہ باہرلے ملکاں جا کے دیکھو، اک ہتھ چ شراب دی بوتل پھڑی ہوندی اے، اک ہتھ چ گوری ہوندی اے، تے فیر کہندے ہوندے نیں حلال چیز پکی اے۔ جان، love you. Love you too. ہائے، ایہہ پھڑو۔ ایہہ کیوں پھڑا رہے او؟ ایویں میرا دل کر رہیا مینوں گھٹو۔ تہانوں پتہ میں جا رہی آں اپنے گھر۔ کیوں؟ تسی اپنی دوجی بڑھی لے آئے او ایس گھر وچ۔ اوہو جان، اوہنوں آ گئی اے نا، خیر اے، کوئی ایسی گل نہیں۔ میں تے اگلی گل کھولنی چاہنا، تسی دوجی بڈھی دی وقت پایا۔ کیہڑی اگلی گل کھولنا چاہندے؟ میں تیرے نال پیار کرنا واں۔ سچی؟ ہاں، توں ایہہ سوچیا کر کہ میں تے تیرے نال پیار کرنا نا، اوہنوں میں منہ نہیں لاؤندا۔ سچی؟ ہاں۔ تسی میرے نال رہو گے نا؟ ہاں، میں تیرے نال پیار کرنا تے تیرے نال ہی رہواں گا۔ اچھا۔ اوہنوں تے میں اونج ہی نفرت دیاں نگاہواں نال ویکھنا۔ اوئے آ جا اماں، ویکھ بنوئیا صاحب کڈی سوہنی چھوہر نال کھلوتا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نی میں تے تناں دناں توں بھکھی آں نی۔ اپنے حسن دا صدقہ تے دے 500 دا نوٹ چا کر۔ او ماں جی، کیوں بھکھا کہی جاندے او؟ اندر اینی روٹی کھا گئے او تسی۔ پوری ران بکرے دی کھا گئے او۔ او عادت جو پئی ہوئی پتر، بھل جاندی۔ اے بی بی، اے بی بی، اپنی حرام دی کمائی وچوں 500 دا نوٹ تاں دے۔ میں کہیا جی، ایہہ منگن والے اپنے گھر چ کی کر رہے نیں؟ ایہہ میں سخاوت واسطے رکھے نیں بئی نیک کم وی کرنے چاہیدے۔ ہاں، ہاں۔ میں کہیا چلو غریباں دا بھلا ہونا چاہیدا اے۔ منگن والے ایتھے گھر چ رکھاں گے، ایہناں دیاں دعاواں لگن گیاں۔ اچھا۔ ہاں، ہاں، ہاں۔ تسی گھبرانا نہیں جان، ایہہ وی اپنے گھر دے فرد سمجھنا اے۔ فرد؟ جے اسی ایہناں نوں فریق اپنا، یعنی کہ اپنے فریق بناواں گے نا، ہاں جی۔ فیر تاں نفرت پیندی اے۔ سچی؟ لڑائی پیندی اے۔ ہاں جی، ایہناں نال فرق نہیں رکھنا چاہیدا۔ اچھا۔ غریباں نوں نال جوڑ کے رکھو۔ ہاں، ایہہ تے ہے۔ فقیراں نوں، بھاویں فقیر نیں۔ ہاں، جوڑ کے رکھو، مڑ اوہدے نال مینوں جوڑ کے رکھ چا۔ کی شور پایا ہویا سارے گھر چ؟ کاہدا رولا ہیگا وے؟ میں کہیا جی۔ ایہہ کیہڑیاں کیہڑیاں کڑیاں ایتھے پھری جا رہیاں نیں؟ کی کہہ رہے او تسی میرے سامنے ہی؟ نہیں۔ ایہنے میرے کپڑے کیوں پائے نیں؟ جان، میرا خیال اے گل کھلن the time آ گیا۔ کیویں گل کھلن دا؟ جان، گل ایہہ وے کہ ایہنے تیرے کپڑے پتہ کیوں پائے نیں؟ ہاں، کیوں پائے نیں؟ کیونکہ ہن ایہہ وی گھر دی مالکن اے۔ جا۔ بیڑا تر جاوے وے تیرا، جناب دیا ماریا۔ بس اینی کی گل ہوندی دوستو، سمجھ گئے او نا؟ ہاں۔ تینوں شرم نہیں آندی؟ ہیں، ویاہ تے ویاہ کھڑکائی جانا ایں۔ میری دھی دے تے نصیب ساڑ تے نی۔ اک منٹ ذرا، ایہہ پھڑو۔ ہاں۔ ماں جی، تسی منگن والے او، فقیر منگن والے او، تہانوں شرم آنی چاہیدی اے کہ میں تہاڈی دھی نال ویاہ کیتا، کروڑاں روپیاں دی اوہنوں مالک بنا دتا، فیر وی تسیں کہن ڈئے نصیب سڑ کے۔ نکلو ایتھوں، چلو۔ ہاں، چلو، ہلکی جیہی مٹی تے دید ہو گیا۔ بس کر دیو تسیں۔ جس گھر چ میرے ماں پیو دی عزت نہیں، میں اس گھر چ 1 منٹ نہیں رہواں گی۔ تسیں طلاق دیو مینوں۔ نہ دھی رانی، نہ، نہ، طلاق دا ناں نہ لے۔ نی طلاق دے ذکر تے ہی ست آسمان کمب جاندے نیں۔ جے توں طلاق دا داغ لے کے متھے تے ساڈے بوہے تے آ بیٹھی تے خدا دی قسم ماں مر جائے گی، مر جائے گی، ماں مر جائے گی۔ ماں جی، تسیں فکر نہ کرو ماں جی، بھاویں جنا مرضی اسیں لڑیے، میں تہاڈی دھی نوں طلاق نہیں دیاں گا۔ میں ایہنوں پھلاں وانگر رکھاں گا ماں جی، ایہہ میری بیوی اے، کوئی ایسی گل نہیں۔ بس، ایہہ تسیں تے اپنا دکھ سنا لیا۔ آہو۔ ہن میرا دکھ وی سن لو۔ تہانوں پتہ اے، اوہ جیہڑا جمعدار نئیں، اوہ مینوں تنخواہ نئیں دیندا۔ تسیں مینوں جاب تے رکھ لو۔ ایہہ ہتھ جاب کرن والے نئیں۔ دور، دور۔